سامعین کرام، سورہ بقرہ دیاں آیتاں میں تواڈے سامنے تلاوت کیتیاں۔ اللہ تعالیٰ نے ساڈے تو پہلی جڑی وڈی امت ہوئی ہے موسیٰ علیہ السلام دی، وہ دے عالماں دا اور درویشاں دا حال بیان کیتا کہ تسی لوگاں نوں نیکی دیاں گلاں دسدے کہ اللہ دا حکم ہے، رسول دا حکم ہے، مگر اپنی خبر کدی نہیں لیندے بھی تسی ایک کام کردے یا نہیں، آپ نہیں انہاں حکماں تے عمل کردے۔ اتامرون الناس بالبر، لوگاں نوں دسدے چنگیاں چنگیاں گلاں، تنسون انفسکم، اپنے آپ نوں بالکل بھلے، اپنا جائزہ کدی نہیں لیا بنا حکماں تے اسی بھی عمل کردے کہ نہیں۔ وانتم تتلون الکتاب، ان پڑھ لوگاں دا گلا تے کی کریے، اللہ پاک فرمایا تسی کتاب بھی تلاوت کر دے، اللہ دی کتاب تورات انجیل پڑھدے رہندے، پھر تہاڈا حال ہے بے عمل جے، خلق خدا نوں دوزخ تو بچاؤن لئی گلاں دسدے جے، آپ نہیں انہاں نال دھیان کردے۔ اس حالت نوں ویکھ کے عیسیٰ علیہ السلام نے اس وچ تبصرہ فرمایا بھی یہ یہود دے جڑے عالم نا فقیہ اور فریسی، یہ جو کچھ دسدے وہ کریا کرو تے جو یہ کردے وہ نہ کریا کرو، انہاں دے عملاں نہ ویکھو، کرتوت انہاں دے پیڑے آ، کم نہ انہاں والے کرو، گلاں ٹھیک ہے رب رسول دیاں دسدے من لو، تے نال بہت اعلیٰ مثال دتی اللہ پناہ دے، وہی ساڈا حال ہویا کہ انہاں علماء دی مثال چونا گج کیتی قبراں دی ہے، کہ اتوں بہت سونیاں لگدیاں، اتنے پھل چڑھائے غلاف پائے لوگوں نے، وچوں کھول کے خود سلاں دا بدبو ہے، وچوں انہاں دا کوئی حال نہیں۔ اور اللہ پاک نے بڑے تعجب نال کہ افلا تعقلون، تہاڈی کیوں مت ماری ہے، کیوں سمجھ تو کم نہیں لیندے کہ لوگاں نوں دس دے اور خود اس تے عمل نہیں کر۔ اگے اس بیماری دا علاج دسیا کہ بے عملی دی بیماری جدوں کسی امت پھیل جاندی نا، بے سیمینار ہو رہا ہے، کانفرنساں ہو رہی ہیں، نعرے لگ رہے، بہت اعلیٰ گلاں سب دس دے، وچوں سب کھوکھلے، تو اس روگ دا علاج کی ہے؟ وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، دو شیاں تو مدد حاصل کرو، پھر شاید تہاڈی کوئی بگڑی بن جائے، ایک صبر، ایک صلاح۔ صبر تو کام لو، صبر دے بارے میں بیان کرنا، صلاح، دوسرا نماز۔ اگے فرمایا وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ، ایک کہن نوں گل اللہ پاک نے چھوٹی جی کہتی ہے صبر تو کام لو تے نماز تو لو، مگر ایک کام بڑا اوکھا، بہت دشوار ہے مرحلہ، ایک گھاٹی طے کرنی کوئی سوکھی نہیں کہ ساری عمر صبر تے قائم رہنا اور صلاۃ جڑی انہوں قائم رکھنا تے ہمیشہ رکھنا۔ اگے اللہ تعالیٰ دی کتاب جڑی پھر تدبیراں دسی جاندی ہے کہ انہاں لئی آسان ہے، الا الخاشعین، جڑے رب دے اگے نیویں ہو جاندے، پست ہو جاندے، اپنی حقیقت نوں پہچان لیندے، اپنے جمن نوں ویندے، اپنی زندگی ویندے، مرن نوں ویندے، تے اسی جنہ مرضی آکڑیے تے ایویں لافاں ماریے ساڈی حقیقت کوئی نہیں، کچھ نہیں، لائی حیات آئے قضا لے چلی چلے، نہ اپنی خوشی سے آئے نہ اپنی، بے بس ہے انسان، نہ جمن سے بھی مرضی نہ مرن سے کوئی دخل، اور زندگی پر بھی اللہ جس حال چاہے رکھے۔ بڑے بڑے لوگ کارخانے دے مالک جیلاں جاندے ویکھے، ہتھ کڑیاں لگیاں انہوں نے، دھکے کھا رہے۔ اس تو اللہ تعالیٰ فرماؤندا کہڑے منہ نہ تو آکڑدا سورہ بنی اسرائیل چا، کیا اچا ہونا تے پہاڑاں تو تاں لنگ جائے گا، اکڑ اکڑ کے چلنا زمین نوں پھاڑ دیں، کو حیا کر، تو اللہ تعالیٰ دا ایک عاجز بندہ۔ اور اس پاروں ہی اللہ تعالیٰ نے دین جس شے نوں ساڈے ذمہ لگایا عبادت ہے، اور عبادت دا نا ہی معنی ہی تذلل ہے، اپنی عاجزی اور بے بسی نوں پہچان لینا تے نیواں ہو کے رہنا، آکڑ چھڈ دینا، یہ ہی نا عبادت ہے کہ اپنی عاجزی اور انکساری نوں پہچان لا، تو ایک بے بس بندہ۔ اللہ تعالیٰ جتنا مرضی تینوں عروج اور ترقی دے، تو وہ دے سامنے نہ اکڑ، بندیاں دے اگے جنہ مرضی اکڑ، بندیاں دے اگے اکڑنا عین توحید ہے، انہاں اگے تو میں نیواں ہوگا تو توحید نوں بٹا لگائیں گا، مگر رب دے اگے نہ اکڑ، رب دے اگے نیواں ہو کے رہ۔ تو فرمایا صبر تو کام لو تے نماز تو مدد لو، تے ہے اوکھی گل مگر خاشعین لی اوکھی نہیں، جڑے اپنے عاجزی نوں پہچان دیندے، خشوع معنی او دا نیواں ہونا ہی، بلانا نماز خشوع پیدا کرو، اصلی معنی خشوع دا نیواں ہو جانا، اس ارضن خاشعہ، ایسی زمین جڑی دوجی زمین نال نیویں ہوئے، آواز گڑک کے بولے ہو رہا جڑا نیواں، اللہ دا وخشعت الاصوات للرحمن، قیامت دے دن رب دے سامنے آوازاں نیویاں ہو جان گے، گل بھی نہ نکلو گی، کتے اندر خوش آنا ابصار، ان کی نگاہیں پست ہوں گی، این چکیاں، تو اصلی معنی خشوع دا نیواں ہونا، تھلے رہنا۔ تو فرمایا جڑے لوگ پھر عاجز ہو جاندے نا، اپنی بے بسی سمجھ جاندے، انہاں لئی نماز اور صبر کوئی مشکل نہیں۔
مگر یہ خشوع جڑا ہے بھی انہوں نے فائدہ دینا، الذین یظنون انہم ملاقو ربہم وانہم الیہ راجعون، جنہوں نے یقین کر لیا کہ ایک دن رب نو جا کے منہ کھاؤنا اور وہ عدالت پیشی ہونی۔ یہ پھر پاویں وقت دے صدر بن جان تے پریزیڈنٹ ہو جانا اکڑ دے نیویں ہوندے، جیوں جو درجہ بلند ہوندا اونے پست ہو جانا۔ سمجھ دے کہ اللہ دی عدالت کوئی حامی نہیں ہونا، کوئی مددگار نہیں ہونا، میں ہونا، میرے عمل ہونے، کی بنوں گا پھر؟ خواجہ قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ فرماؤندے تو در صفے گناہ گاراں بمانی آج دو حیراں بترس آخر تو ہے ناداں آداں افراح رسوائی، مجرماں دی قطار ہونی ہے، تو کلا کھڑا ہونا تے ڈر جا اس وقت تو جڑا سارا جہان ویکھ رہا ہونا کہ آ کرتوت اس مولوی صاحب دے، اس درویش دے، اس لیڈر دے، تو در صفے گناہ گاراں بمانی آج دو حیراں، مجرماں دی قطار پھر اسے شرمندہ اور حیران کھڑا ہوئے گا، بترس آخر تو ہے ناداں بیوقوف، ڈر اس وقت تو ازاں افضاح و رسوائی، کنی دنیا ویکھ رہی ہوگی تینوں ذلیل ہوندیاں پھر اس وقت۔ اللہ پاک فرماتا جڑے من بہندے ہیں نا کہ ایک دن رب نہ جا کے ملنا اور وہی عدالت پیش، وہ نہیں آکڑتے، انہاں چ نماز بھی آپے آ جاندی ہے، انہاں صبر بھی آ جاندی۔ تو نماز دے بارے اللہ پاک نے کئی جگہ ذکر کیتا، مگر صبر دے نال جڑا جوڑیا، پہلا آکھیا صبر تو مار لو، اگے کیا کہ صبر نال دوسری شاہ نماز، نماز دا جڑا ذکر کیتا اس باروں اصل مقصد صبر دا حاصل کرنا۔ یہ پوری کتاب ہے، کنے دے ورکہ 500-600، مگر ایک دور نے انہوں نے جکڑیا آیا، شیرازہ بندی انہوں آندے کہ انہیں نہ سارے بکھرے کاغذ نے سمیٹیا۔ اس قرآن نو پڑھ جاؤ نا، میں قرآن دا آخری نچوڑ چاہتا سا صرف ایک کوئی صبر، ایک ہی گل ہے جس چاہتا جنت ملنی ہے، اور کچھ نہیں، باقی سب یہ شاخاں نمازاں روزے نیکیاں بدیاں جنیاں نا ساریاں صبر دی شاخ۔ اللہ تعالیٰ قرآن مجید جگہ جگہ تے گل دسدا کہ جنت جڑی لوگوں ملنی ہے صرف صبر پر، باقی شاہ جو نال جڑیاں ٹھیک ہے صبر ہوندا تے آپے نیکیاں نال آ جاندیاں۔ اے سورہ دہر ہے، اللہ پاک آندا اللہ دے رستے لوگوں نوں کھواؤں دے، مسکیناں دی مدد کر دے، اللہ تو ڈر دے۔ انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا، ایڈیاں نیتاں انہاں دی پا کے بھی وہ اپنی کمائی مسکیناں غریباں نوں کھواؤں دے، مگر نال ہی اپنے آپ نوں کہندے کہ اسی پائی تانوں صرف اللہ نوں خوش کرنی کھوا رہے ہیں، سانوں فکر ہے اللہ دے سامنے جانا تو انہیں پوچھنا ہے میں ضرورت تو زیادہ مال دیتا سی اور لائٹنگ تے خرچ ہو گیا، وہ تہاڈیاں براتاں تے لگ گیا، مسکین اور یتیم بیچارے مردے رہے تسی خبر نہیں لئی۔ اور کس انداز نہ اللہ دے رسول اللہ علیہ السلام نے گل سمجھائی اور عیسیٰ علیہ السلام بھی سمجھائی، انجیل اور حدیث دونوں کا ایک سٹائل ہے۔ اللہ پاک نے امیر کھڑے ہونے سے فرمایا میں بھوکا ہوا اور تجھ سے کھانا مانگا، تو نے مجھے کھانا نہیں کھلایا، یہ نہیں آکھنا غریب نے منگیا، فرمایا میں بھوکا ہوا، تو لوگوں نے آکھنا توبہ تو جہان نوں کھوانا، تو کدوں بھوکا ہوا؟ فرمایا ایک بندہ میرا بھوکا آیا تیرے کو، تو سمجھدا وہ پردے میں ہی آیا سی، میں انہوں امیر نہیں سی بنا سکتا، انہوں غریب بنایا، تینوں امیر بنایا، تیرا حوصلہ ویکھیا کہ اس بندے نے آ کے میرا چیک پیش کیتا کہ اللہ آندا دے دے، تو اللہ دا چیک نہ منیا، بینک کی طرح رد کرتا اس چیک نے میرا، فرمایا میں پیاسا ہوا تو پانی منگیا تو نہیں دیتا، بیمار ہوا تو خبر نہیں دیا۔ اے پھر انہوں نے نیک لوگوں کی گل اللہ دسدا کیوں آندے اسی تمہیں بھائی اگر کچھ کھوانے ہیں تو احسان نہیں کر رہا، اسی اپنے رب دا منہ ویکھ کے تمہیں راضی کر لیے، لا نرید منکم جزاء ولا شکورا، تواڈے کولوں نہ کوئی بدلہ چاہنے ہیں نہ یہ چاہنے تسی کہہ دو تھینک یو شکریہ بھی نہیں چاہتے، کاہدا شکریہ چاہیے سی سگوں آپ احسان مند ہیں کہ رب نے سانوں دیتا تو اسی تمہیں دیتا تو اپنے سروں قرض لایا۔ انا نخاف من ربنا یوما عبوسا قمطریر، سانوں تو بھئی ہر وے ڈر ہے اس دن دا جڑا بڑا سخت دن اوکھا ویلا ہونا۔ فوقاہم اللہ شر ذلک الیوم ولقاہم نظرۃ مسرور، اللہ پاک فرماؤندا پھر جدوں دن آنا سخت اللہ نے یہو جہاں نیک بندیاں نوں جڑے غریباں نوں کھواؤندے رہے تے اللہ تو ڈردے رہے اس دن دیاں مصیبتاں تو بچا لینا، ولقاہم نظرۃ مسرور، اور انہوں دو شاں دینیاں اسے نظرۃ مسرور۔ اللہ پاک دا کلام کیسا آ رہا، نظرت نن چہرے دی طرف تازی، مسکراؤں دے چہرے ہون گے، نورانی چہرے چمک دے، پوچھن دی بھی لوڑ نہیں پہ جنتی کی نہیں، چہرے ہی دسنی کہ جنتی، دوجے دے منہوں سے کالک مڑی ہونی، سرور دل دی خوشی، ظاہر بھی نظر آ رہا ہوگا، چمک دے چہرے اندر بھی خوشیاں، اور یہ ملو گا کیوں جڑی گل تمہیں شروع کی، اور کچھ نہیں گنیا بھی نمازاں پڑھتے سی زکات دیندے سی، آج نہیں،
وجزاہم بما صبروا جنتا وحریرا۔ اللہ تعالیٰ نے انعام انہوں نے اس پاروں دیتا بما صبروا، کیونکہ انہوں نے صبر کیتا۔ ایک ہی گل گنی، بالکل شیرازہ بندی دوڑ کری سمجھائی جنہیں دین جکڑیا، فرمایا صبر ہی ہے، صبر پاروں سے انہوں نے یہ بدلہ دیاں گی، جنت ملو گی، ریشم ملے گی۔ ادھا ہی سورہ الفرقان پڑھو، سورہ فرقان جو اللہ تعالیٰ نے آخر تے اپنے بندیاں دے اوصاف گنے۔ کئی لوگ رکوع تلاوت کرتے مجلساں وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، بالکل سارا گن گنا کے نا کہ اللہ دے نیک بندیاں دے اوصاف ہے، آخر تے جو جا کے گل مکائی کہ وہ بھی آ بھی نیکی کر دے، آ بھی کر دے۔ اخیر تے جڑی بات اللہ تعالیٰ نے فرمائی وہ اینی کئی کہ یہ سارے جڑے انعام انہوں نے ملنے تے ایڈے آرا محل ملنے، کس باروں ملنے؟ قرآن مجید آخر ہے سورہ الفرقان ختم ہو رہی ہے، اتنے اللہ پاک فرماؤں اولئک یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ و سلام، کہ انہوں نے جڑے ایڈے ایڈے اچے محل ملنے ہیں کہ تھلے دے لوگ ویکھیں گے تے اتنے جویں زمین تے کھڑا آسمان نوں ویندا ایڈا اچا محل اٹھے بیٹھے نور وانگوں چمکدے، انہوں نے جڑے بلند و بالا میں محل دینے کہے تو بما صبروا، کیونکہ انہوں نے صبر کیتا سی، ویلقون فیہا تحیۃ و سلام، اور اس دن انہوں نے اللہ تعالیٰ کی طرفوں سلامتی دا پیغام تحیت زندہ رہو، اسی عربی زبان میں حیا کلا اللہ زندہ رکھے۔ اللہ تعالیٰ اسے کہہ دوں گا جاؤ جڑا مرن دا ڈر سی تے بیمار ہون دے خطرے سی جاندے رہو، ہن ہمیشہ زندہ رہو گے تانوں موت دا کوئی ڈر نہیں، بڑھاپا نہیں آنا، جوان رہو گے، بیمار کبھی نہیں ہوگے، تندرست اے پروانہ دے دینا جنت چڑھ جانا سلام۔ اور آپ اللہ تعالیٰ نے پہل کر کے بجائے دے بندے آکھن مولا تیرا احسان اللہ تعالیٰ فرماؤں نہیں، سلام قول من رب الرحیم، رب رحیم سلام کہوں گا کہ شاباش تواڈے جمن دے یار تسی دنیا گئے تے کام کر کے کچھ آئے، اور فرشتے بھی کہیں گے سلام علیکم بما صبرتم، کوئی گنی گل تسی نمازاں پڑھیاں روزے نہیں، سلام علیکم سلام ہوئے توڑتے کیونکہ تسی صبر کی۔ اے قرآن مجید تو میں پڑھیا، اور اسی طرح سورہ المومنون بھی آؤں اللہ اتنے بھی دسیا جنتی دوزخی کٹھے ہون گے، دوزخی اسے گھبرائے ہون گے، ایک بڑی مڑ کے کل اللہ نے کہا نہیں میرے کچھ بندے ہوندے سی بیچارے مسکین غریب درویش، تسی اپنی کاراں چ ہوندے سی، کوٹھیاں چ ہوندے سی، تسی انہاں دی غریبی ویکھ کے ہر وے میریاں منتاں کردے سانو اللہ بخش نہیں رحم کہ تسی دعاواں سن کے پاگل لوگ ہیں، تسی اپنے گانے سنتے سی۔ اتنے اللہ پاک نے فرمایا انہ کان فریق من عبادی یقولون، دنیا چ میرے بندے ہوندے سی کچھ انہاں دے سانو گل نیکیاں کہ اس وچ تسی کی کیتا، وہ میرے بندے تھوڑے جہے یقولون دعاواں کردے سی ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین، نیکیاں کردے ہوئے بھی آندے سی رب ساڈے اسی تیرے دین نو من لیا، سچا دین ہے، تیرا نبی سچا، تیری کتاب سچی، تو برحق مل، ساڈے کول کچھ غلطیاں ہوئیاں، پہلا غلطیاں دی معافی منگ دے فاغفر لنا، پہلا تو سانو خطرہ ہے اسی بھی انسان ہے، ساڈے کو بڑے گناہ ہوندے معاف کر دی، وارحمنا تے رحم کرنی ساڈے تے، وانت خیر الراحمین، تو بہت تعالیٰ رحم کرنے والا۔ فاتخذتموہم سخرین، اور تسی امیرو وقت دے حاکموں انہاں لوگاں نو ٹھٹھا بنا لیا، مذاق کردے سی تے پاٹے کپڑے والےاں دے جنت جانا، قرآن چاہندا ظالم کہندے سی اول تے گل ہی جھوٹھی ہے کہ کوئی قیامت دی عدالت ہونی، جے ہوئی بھی تے جن نے ایتھے سانو دتا ہے اتنے بھی دو گا، تسی ایتھے بھکھے مردے ایڈے لاڈلے ہوندے تو خدا دیندا نا۔ نیک لوگاں دی غریبی انہاں لئی ایک ازمائش بن گئی نامراداں لئی، انہاں سمجھا نا بھی پرچے دین دے وقت پونجے بہ کے پرچہ لکھے، کوئی میز تے بہ کے کرسی تے لکھے، اس کا کی فائدہ؟ جدن رزلٹ اناؤنس ہو پتہ تو اس دن لگنا جدن نتیجہ سنایا گیا، مٹی سے بہ کے جنہیں پرچہ لکھا سی غریب نے وہ پاس ہویا کہ کرسی سے بہ کے کرسی میز کئی امیر اپنے پتر لیا دیں تھی اتنے بہ کے پرچے حل کرو، یہ اجے امتحان کا لمحہ فرمایا تسی انہاں غریباں نو ٹھٹھا بنا لیا، انہاں نال مذاق کرتے رہے، حتیٰ انساکم ذکری، حتیٰ کہ تانوں دین بھی سنایا گیا تسی میرے دین نو پھر نہ منیا، وکنتم منہم تضحکون، تسی انہاں تو ہسدے سی۔ اتنے بھی اعلان کی کیتا آیتاں دے حوالے دے رہا کہ صبر انعام صرف صبر دا دیتا جا رہا، انی جزیتہم الیوم بما صبروا، اج انہاں مسکیناں اور درویشاں نو میں بدلہ دیتا انہاں دے صبر دا، انہوں نے صبر کیتا سی، انہم الفائزون، کامیاب